تو بعد اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ جو تینج کر کے مٹی پا دیتی گئی ہے. صحیح بخاری صحیح مسلم دے الفاظ نے انج کر کے صحابہ باہر نکل رہے نے. حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی نظر پئی تے بول کر کیاں دیاں نے یا انس و طابت وے انس کیویں گوارا کر لیا وے بلال رضی اللہ تعالیٰ عنہ کیویں نبی پاک میرے باپ تے کیویں بابل تے مٹی پائی جے کیویں گوارا کر لیا جے وے انس بلال نبی دیو یاروں تسی نبی کتھے چھڑوائے ایسے پیارے مکھڑے تائیں تے کیوں کر خاک چھپائے وے تسی تے ایسو پاک نبی تو جانا کوڑ کمان دے یار یارانو انجتے نہیں ہو خاک اندر چھپان دے. اے نبی دی بیٹی کچھ نہ رہ گیا وس اساڑے تے او ورت گیا تقدیراں ہوش حواش سب پھل گئے سانو تے بدل گئیاں تدبیراں ساریاں ختم ہو گئیاں. اے نبی دی بیٹی 12 ربیع الاول دا زخم سیدہ تے کس طرح دا لگیا ہے. سیدہ رو رہیاں نے یا ابا تاؤ. صحیح بخاری دے اندر الفاظ نہ ہون اللہ دی قسم جو کمیں گا میں تیرا مجرمہ جرمدار ہاں. صحیح بخاری دے اندر قیامت تک الفاظ رہن گے یا ابا تاؤ ہائے ابو جان یا ابا تاؤ عجاب ربن داؤ. ابو جان تو انو رب نے بلایا تے تسی رب دی آواز تے لبیک آکھیا یا ابا تاؤ الى جنت الفردوس مأواؤ. ابو جان تسی دنیا نو چھڑ کے بیٹی نو چھڑ کے بیویاں نو چھڑ کے صحابہ نو چھڑ کے جنت الفردوس دے اندر چلے گئے ہو. یا ابا تاؤ الى جبریل نناؤ. اے بابا جان تہاڈی فوت کی دی خبر جبریل نو کیویں دتی جائے. نبی پاک دی صاحب زادی روندی ہوئے تے تو خوشیاں مناوندا ہوئے. نبی دی بیٹی روندی ہوئے تے تو گٹراں دے اُتے روزیاں دے نشان بنائے. نبی پاک دے صحابہ روندے ہون تے تو گٹراں دے اُتے بیت اللہ دے ماڈل بنائے. اگر بیت اللہ دا ماڈل ابرا بنائے رب کوید رب فرمان علم تارا کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل. تو بیت اللہ دے ماڈل بنا کر کے ڈھول بجائیں, تو بیت اللہ دے ماڈل بنا کر کے بھنگڑے پائیں, تو بیت اللہ دے ماڈل بنا کر کے انڈین گانیاں دے اتے رقص کریں. تو کہنا ہے کہ شیطان تو علاوہ سارے خوشیاں بنا رہے ہیں. میں کہنا ہوں گود عائشہ میں پیغمبر وفات پا گئے, گود عائشہ میں پیغمبر وفات پا گئے. خوشی شیطان کو سوجی صحابہ پہ غم چھا گئے. صحابہ سارے رو رہے سن. اج شیطان راضی ہے. نبی دے حسن و حسین روندے نظر آوندے نے, نبی دا ابو بکر روندا نظر آوندا ہے, نبی دا بلال روندا نظر آوندا ہے, نبی دی اونٹنی بعضاں نے نام قصوہ لکھیا ہے, بعضا دے نام بعضا نے عصوہ لکھیا ہے. ہن اونٹنی اے بازاراں دے چکر کر دی پھر دیے. اج میرا سوار مینوں نظر نہیں آوندا. 7 دن بھکھی تے پیاسی رہن تو بعد اس اونٹنی نے کنویں دے وچ چھلانگ لگا کر کے اپنی جان دے چھڈی. کی رہنا ہے اس دنیا تے جتے محمد پاک نظر نہ آوندے ہون. اے تے جانوراں دی کیفیت ہے. تو انسان ہو کر کے بھنگڑے پیا پاؤنا ہے. پتہ نہیں کس دین دیاں گلاں کرنا ہے, پتہ نہیں کس شریعت دیاں باتاں کرنا ہے. سن دھیان نال میرے نبی دے صحابہ تے غمناک دن, تاریخ اسلام دا غمناک دن جڑا صحابہ ساری زندگی نہیں سن بھلا سکے. حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اگر کسی نے سامنے حدیث پڑھنی کالا کالا رسول اللہ اکھاں دے وچ آنسو آنے تے چیخن لگ پینا. اے عبداللہ بن عمر کالا
قال رسول اللہ تے کیوں روندے ہو؟ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے پوچھن والے سوال کی کرنا ہے جدن تو کہنا قال رسول اللہ میرے سامنے محمد دا پاک چہرہ ہوندا ہے میرے سامنے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک آ جاندا ہے محبوب دیاں جدائیاں انہاں صحابہ نے کس طرح برداشت کی دیاں آج اپنے آپ نو سنوار لا جے محبوب نہ رہے تے رہنا تسی صدا رہنا ہے انہاں ملوانیاں جلوس کڈن والے نے صدا رہنا ہے جلوس کڈنا ہی تے پیو دا کڈ کی جلوس ہوندا مہنگائی دے خلاف جلوس ہوندا حکمراناں دے خلاف جلوس ہوندا کسے بھڑے کام دے خلاف جلوس کرنا ہی اپنیاں دا کڈ دادے دا کڈ پردادے دا کڈ جلوس کرنا ہی خاندان والیاں دا کڈ میرے نبی دا نہ کڈ جلوس تینوں رب دی قسم اے سن لا اپنے لفظ بدل لا ملوانیاں اے مولوی مر جا کھیر دے اوتے مر جائے گا میرے نبی دے بارے مندی الفاظ نہ بول جلوس والے لفظ نہ بول میرا نبی پاک میرا نبی دنیا تے رہا پاک میرے نبی دنیا تو گئے پاک میرے نبی آج لیٹے ہوئے نے امی جی دے حجرے وچ پاک قیامت نو کھڑے ہون گے قبر وچوں پاک سفارش کرن گے تے پاک جنت وچ جان گے تے پاک او جلوس کڈی دا ہے کوئی عقل تینوں اللہ دے وے جے مشرک ہوئے تے عقل نہیں جی عقل ہوئے تے مشرک نہیں دو میں چیزاں کدی اکٹھیاں ہو سکدیاں ایتھے جلوس کر دے پھر دے نے اسی یا رسول اللہ کہنا ہے اے نوابیاں سڑدیاں رہنا ہے تینوں پتہ لگے گا اگے جا کے تیرا بندا کی ہے جلے تینوں پین اگے جا کے کھلے تے تینوں نظر آئے گا سب کچھ پھر تینوں سارا کچھ پتہ لگ جائے گا اور سن لو اب میں اینا نو ہاتھ جوڑاں گا اے اہل حدیث کیڑی حدیث سے عمل کر رہے ہو 11-12 نو ڈیگاں پکا رہے نے اب کئیاں نے پچھے 10 محرم تے بھی پکائیاں اے وابی نے اے اہل حدیث نے کس حدیث سے عمل پہ کر دے ہو 11 مہینے تے مکھی مار کے دین واسطے تیار نہیں تے جے لے باقی دے کر دے نے تسی بھی نال تیار ہو جاندے ہو اللہ دا خوف کھاؤ اے فاطمہ دا بابا دنیا تو گیا آجے اللہ کو نو ڈرو دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا اوڑکتے دن گیا ہی محمد آخر نو ڈب جانا او دشمن مرے تے خوشیاں نہیں کری دیاں اے تے پھر کائنات دے امام سن خوشیاں نہ کر تے میں غم پتہ ہے کیوں نہیں کردا کیونکہ میرے نبی نے کیا 3 دن تو زیادہ سوگ منان دی اجازت ہے اسلام دے وچ نہیں اللہ کے دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ بیٹھنا قبول فرمائے اللہ ریاکاری تو محفوظ فرمائے اللہ جتنے تیرے بندے بیمار نے سب نو صحت عطا فرما اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ سانو ہمیشہ حق بات کہن دی توفیق عطا فرما اے میرے پروردگار جنہ کول اولاداں نہیں نیک صالح اولاد عطا فرما ایک میرے بھائی کو اولاد نہیں وہ دعا دی درخواست کر رہا سی اللہ میرے اس بھائی نو نیک صالح اولاد عطا فرما اللہ جتنے دنیا تو میرے جماعتی ویر چلے گئے اللہ سب دیاں قبروں وسیع فرما دے اللہ اگر اس مجلس دے وچ کوئی پریشان ہے پریشانیاں دور فرما اللہ جتو میرے ویر آئے قدم قدم تے نیکیاں عطا فرما اے میرے پروردگار جڑے میرے ویر دعاواں دی درخواست کر دے نے اللہ تیرے علم دے اندر ہے اللہ جو چاندے نہیں اللہ اپنی رحمت دے نال عطا فرما اللہ اپنی رحمت دے نال عطا فرما اے میرے پروردگار محترم حاجی محمد ظفر صاحب ظفر اسلامک سی ڈی سینٹر اکاڑا محنتاں نے بھائی دیاں اللہ تعالی حاجی ظفر صاحب دی عمر دے اندر برکتاں دے نزول فرمائے اللہ نے دے بچیاں نو نیک بنائے اکھاں دی ٹھنڈک بنائے اللہ اپنی خاص رحمت دے نال دن دگنا رات چگنی اللہ ترقی عطا فرمائے وما توفیق الا باللہ